مشہور واقعہ ہے اے بنی اسرائیل دے اندر ایک بلی ہے جدا نام ہے جریج بنی جریج بلی دا نام ہے بڑا نیک بندہ ہے اے اللہ اللہ کردا نمازاں پڑھدا تے رب نال دیاں یاریاں لگیاں نے اے پنڈوں باہر نے اپنی ایک کلی بنائی ہے ککھاں دی کلی بنا کے تے اودے اندر عبادت کردا رہندا ہے اے دی ماں ہے ایک دن عبادت اندر مصروف ہے تے ماں آ گئی ہے ماں دل دی ابتوں مجبور ہو کے آئی ہے تے آ کے آوازاں دیندی ہے یا جریج یا جریج یا جریج وے جریج پتر میں میری گل سن لے ادھر پتر نماز پڑھی جاندا سوچ دے ایک پاس ماں میں ایک پاس اللہ دی عبادت ماں نو تے پھر بھی میرے لواں گا ادھر جناب والا ماں نو پھر ملاں گا عبادت پتہ نہیں پھر لبے کہ نہ لبے ماں آوازاں دے دے کے واپس مڑ گئی ہے تے تھوڑا جا ٹائم گزری ہے اور ماں سینا پتر دی محبت نے پھر جوش ماریا ماں پھر دل دی اتوں مجبور ہو کے تے آ گئی ہے ادھر جناب والا آئی تے پھر آ کی آوازاں دتیاں نے یا جریج یا جریج یا جریج وے جریج پتر وے پتر میرا ملاقات کر لے وے میرے اب بچیا وے ایک دفعہ ماں نو مل لے وے ایک دفعہ ماں نو اپنا چہرہ دکھا لے ادھر جناب والا پتر پھر بات پیا کردا ہے ماں پھر آوازاں دے دے کے واپس مڑ گئی ہے تھوڑا جا بیڑا ماں کول ریا نہ گیا پتر مہینیاں دے مہینے کڈ لیندے نے پتر تے باہر دے ملکاں تے دولت ویکھ لین تے ماما کول جاندے بیوی نال فون تے گل یاراں نال گل سجنا نال گل تیاں پتراں نال گل ماواں نال کو کردے ہی کوئی نہیں آندا میں بور ہو جانا ممی نال گل کراں آ پردیسیا میں ترلا لے کے ہاتھ بن کے کہاں گا پردیسیو اور دولت بڑی آ گئی ہوے گی باہر تے ملکاں تے نوی نوی دنیا نو تعلق بن کے آوے گا پر یاد رکھ ماواں نہیں بھلی دیاں ماں باپ نو نہ بلایا گھر پردیسیا ماں باپ نو تے نہیں نہ بلائی دا ماں باپ دیاں دعاواں نال تے اتھوں تک پہنچیا پردیسیا ماں باپ دیاں دعاواں نال تے اس مقام تے پہنچ گئے اج اوتھے جناب والا اللہ تینوں رزق پیا دیندا اے ماں باپ نو نہیں بلائی دا سیانیاں اولاد ماں باپ نو نہیں بلایا کردیاں اپنے ماں باپ نو یاد رکھیا کر روز فون کریا کر ان تے سہولتاں ہو گئیاں نے اے ماں نو ویڈیو کال کر کے تے چہرہ بکھا لیا کر دولت نہیں چاہیے تیرے ڈالر نہیں چاہیے تیرے پاؤنڈ نہیں چاہیے تیرے ریال نہیں چاہیے تیرے یورو نہیں چاہیے اے ماواں انہاں چیزاں دیاں بھکھیاں نہیں ماں تے تینوں ویکھن دی بھکھی ہے ماں تے تیرے نال گل کرن دی بھکھی ہے کملیا ماں نال گل کر لیا کر ماں انے تے راضی ماں نو مکھڑا بکھا دیا کر ماں انے تے راضی باپ نال گل کر لیا کر باپ انے تے راضی انے تے دعاواں کرن لگ جانا انے تے ماں نو پوچھیا نا ماں کی چاہیدا ہے ماں کہندی کچھ نہیں چاہیدا پتر تو آپ ہی خیر نہ لا دے تے میرے لیے نہ کافی ہے تو میرے واسطے قیمتی شے وے اور ماما تینج دی محبت کر دیاں نے اور پر ماما کولو گھنٹا بھی نہیں لگدا ماما کولو دن بھی نہیں لگدا کیویں ماما پتراں تو بغیر گزارن دیہاڑیاں اور کیویں ماما پتراں نو دور رکھ کے زندگی بسر کرن ماما کو نہیں گزر اور سیانے آندے نے پتر کپتر ہو جاندے نے پر ماپے ایک ماپے نہیں ہویا کر دے ادھر جناب والا ماں تیسری دفعہ آئے مجبور اکھاں چ آنسو نے رو رو کے آوازاں پہ مار دیے یا جریج یا جریج وے جریج وے میرے پتر
پتر جریج وے میرے نال گل تے کر لے وے پتر ایک بار مینوں چہرہ تے بکھا دے پتر ایک دفعہ گل تے کرنا میرے نال پتر بات تا کردا ہے پیا ادھر جناب والا ماں غصے تے آ گئی آسمان والے نگاہاں چک لیاں لے آندی اللہ ویکھ لے میں تیسری دفعہ آئیاں پتر نو ملن واسطے آئیاں میرا پتر اینا مصروف ہے اینے مینوں ملنا پسند نہیں کیتا اللہ ہن میں اس پہلے تو ڈر کے ماں دا دل دکھ جائے ماں دے دل چوں ہاواں نکل آن اس موقع تو ڈریا کر جوانا میرے وال دھیان کر بندے دا پتر بن کے گل سن میرے وال دیکھو ذرا دھیان کرو ذرا ادھر جناب والا ماں نے بددعاواں چنگی تیاں فوراً راسا تے پہنچ گئی تے دڑنا پہ والا ادھر علاقے دی اندر رولا پہ گیا ایک لڑکی تے نکاح بھی نہیں ہویا انہیں بچہ جنم دے دیتا ہے ادھر انہیں جناب پہ والا لوگاں نے پوچھیا بچہ کی تے نکاح بھی نہیں ہویا اور سا کیا جڑا صوفی مولوی بنیا پھردا بنی اے ہو دی جناب پہ والا کرتوت ہے انہیں میں نعوذ باللہ منہ کالا کیتا ہے ادھر جناب والا لوگ غصے تے آ گئے تے آ کے جریج نو مارنا شروع کر دیتا ہے جریج دی ککھاں دی گلی ڈا جڑی ہے مارا پیندیاں نے پیاں رب دا ولی مارا کھاندا ہے پیا اج سارے مار دینے پے جڑے عزت کر دے سن اج مار دینے پے اللہ کوئی ٹھٹے پیا مار دے کوئی تھپڑ پیا مار دے کوئی مکے پیا مار دے مارا کھاندیاں لوگ مار دے تے نمبرداراں دے ڈیرے تے لے گئے جریج نو تے گڑیا جریج ترلے لئی جاندے لوگو میرا جرم تے دسو نا میں کی کیتا ہے مینوں میرا قصور تے دسو نا لوگ آتے نے اور بڑا صوفی تے نیک بننا ساڈے سامنے تے اندر کھاتے منہ کالے کرنا ہے تینوں جرم دسیے لوگاں اور مارنا شروع کر دیتا جریر کہنے لگا لوگوں بس کرو پیڑ والو ٹھہر جاؤ میری گل سن لو اور نہ کہا دس اور نہ کہا گل تے دسو گل دسی گئی ہے تے جریر جاندہ کہ میری بھی مان لو نہ کہا دس تو کی آکھنا جانا ہے ہاں دس بچے نو تے لے آؤ نا میں ذرا خودو دے کرو پوچھا بچہ لے آندہ گیا ہے جریر ولی نے آکھا دو رکھتا پڑھا گا نفل پڑھ لے نماز نفلی نیند نہیں ہے نماز پڑھ کے تیاں جا آسمان والے ہاتھ اٹھا لینے نگاہاں چک لیاں عزتاں دیا حفاظتاں کرن والیا عزتاں دا محافظ بھی تو ہے لاجاں تے پڑھ رکھن والا بھی تو ہے اللہ مشکل آسان کرن والا بھی تو ہے حاجت روا تے مشکل کشا بھی تو ہے اللہ دستگیریاں کرن والا بھی تو ہے اللہ ہر معاملے چ مدد کرن والا بھی تو ہے جرین بلی نے دعاواں ٹنگی دیاں نے ادھر فرماندے جاؤ بچے نو گود چ لٹا لیا بچے نے جسم تے بسم اللہ پڑھ کے اللہ دا نام لے کے ہاتھ پھیرے اور جان دیا اور اس عمر چ بچے نہیں بولیا کر دے پر اللہ دی مدد آ رہی ہے اللہ پاک دے حکم نال جڑے جاندے نے فرماندے نے اللہ دے حکم نہ بول کے دس تیرا باپ کون ہے بچہ بول کی آندہ او جڑا بکریاں چران والا چروائے او میرا باپ ہے او میرا باپ ہے جریج ولی نے جنو ہاتھ پھیریا کرامت ولی دی تے قدرت رحمان دی ادھر سارے پنڈ والے حیران ہو گئے تے جریج ولی کولوں ترلے لئی جاندے معافیاں منگدے نے پے آندے نے غلطیاں ہو گئیاں جرم ہو گئے معاف چکر اسی تیری کلی سونے دی بنا دینے ہاں جریج کہنے لگا لوگو سنو ایدے چنا دواڈا قصور ہے نہ میرا قصور ہے اے سارا کچھ کیتا قدرایا میری ماں دی بد دعا
بات آسرے ماں نے بددعاواں کیتیاں دل برداشت ہو کے ماں کوشش کر امی دا دل نہ دکھے کوشش کر باپ دا دل نہ دکھے ماں دی بددعا تے ہاتھ کولوں بچے